اب آپ کے سامنے تشریف لاتے ہیں شاعر اسلام محترم جناب محمد منشا قادری صاحب. ابھی وہ بتا رہے تھے کہ ان کی طبیعت بڑی علیل ہونے کے باوجود آپ لوگوں کی محبت کی وجہ سے تشریف لائے ہیں, تو انتہائی مختصر وقت کے لیے آپ کے سامنے وہ آنا چاہ رہے ہیں, تو تشریف لاتے ہیں جناب منشا قادری صاحب. جب بھی کوئی جملہ آپ کو اچھا لگے گا محبت سے بلند آواز سے کہنا پڑے گا سبحان اللہ. کہ مکے غم میں مکے غم میں خوشیاں خزارہ مل گئیاں, کملی والا آیا تے باغارہ مل گئیاں. دوبارہ پھر پڑا گا دوبارہ پھر پڑا گا عرشاں والیا جڑا اچھی دنی ہتھاں نو لہرا کر کے سبحان اللہ کہے. عرشاں والیا ایسے رات نو اپنے پاک پیغمبر دی زیارتہ نصیب فرما دے. کملی والا آیا تے باغارہ مل گئیاں, مکے غم میں آوج ذکر کبیب کریے, آوج ذکر کبیب کریے, اپنا بلندی تے نصیب کریے, آوج ذکر کبیب کریے, اپنا بلندی تے نصیب کریے, جنتاں جامن لئیے راما مل گئیاں, کملی والا آیا تے باغارا مل گئیاں. صحابہ سے محبت کرنے والوں صحابہ دے نال پیار کرنے والوں کیوں نہ کہندا جاواں, ایک واری محبت دے نال ایڈوانس کہہ دے ذرا سبحان اللہ. عمر صدیق دی تو جان ویکھ لے, عمر صدیق دی تو شان ویکھ لے, اونا نال کر کے تو پیار ویکھ لے, اونا نال کر کے تو پیار ویکھ لے. سجے کھبے کھبے سجے نبی دے اتھاواں مل گئیاں, کملی والا آیا تے باغارا مل گئیاں, کملی والا آیا تے باغارا مل گئیاں. کیوں نہ کہندا جاواں توجہ کرے, یاد کر میرا یاد کر میرا اس یارے غار دا, یاد کر میرا اس یارے غار دا, گود سی صدیق دی تے مکھ سرکار دا, یاد کر میرا اس یارے غار دا, گود سی صدیق دی تے مکھ سرکار دا. راج کے دیدار لئیے تھاواں مل گئیاں, کملی والا آیا تے باغارا مل گئیاں, کملی والا آیا تے باغارا مل گئیاں. آخری جملہ.